عمران پہلوان بہاولپور کا چپ چپ عمران پہلوان استاد شامہ دادا پتر جھانگی علی تو منیر پہلوان پٹا استاد رفیق پہلوان بجلی دا نیال جادو اب اسی کوئی بندہ کپڑا والا تیرے چ نہ دے مہربانی اسی تاری کپڑا والا بندہ تیرے چ امدا تے سدا ہو اوکھا کھلا دے بندے ایک بندہ 100 روپیہ زال کنو بلا تیری 100 روپیہ دے وہ آگے کیا کرے نے آگے عظیم گھننا وہ آگے روز دا بنر کٹ کر دے تکی کھڑیا کوئی 1000 روپیہ کرنی وہ آگے آج صبح تو رندر تھی گیوں وہ آگے کی میں وہ آگے ایسا ہی خود کشی کرنے دیتے ہیں ترپیا چوک دی تو چوک دے بندے چیلے رسا گاتے سم پیا بندہ ایک نال سے چاہوں آگے ملنگ کیا پیا کرنے وہ آگے بند کم کر میں خود کشی پیا کرنا وہ آگے خود کشی کرنے رسا گیچے گات وہ آگے ایمان لگا لے پہلے گیچے گھتم روح اوکا تھی مر پہ گے اے روح اوکا اوڑے تھینے تیرا بندہ تیرے جم دے دے تیرا چاچا سی تیرا بندہ تیرے چاچی انہاں کو 100 روپیہ منگی دے لگو پہلوان پٹائے سان نظر خواہ پالٹی اقبال خان جیا تو پڑے جا شانی پہلوان بہاولپور والا تو پڑے جا اے پٹھان شدہ چھوڑے ودا بھی چیندے ایک بھی چھوڑے کھن دیکھاؤ اے پٹھانے اے چھوڑے مفت کرے دے یہ پٹھان کا پٹھانے چھوجا لگا چھوجا لائے ایک کہیں کے ملے کو لڑک پونجے دیکھے جیسے بوٹھیاں کو ویسی چھولے بوٹھیاں کو مفت دے دے نربانی اسی تاری